بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، صحافت دے میدان وچ 40 ورھے بیت گیا، مطلب اک پوری عمر۔ جیویں بچپنے دے کمل پنے توں اگے ودھ کے کوئی جوانی دے منہ زور گھوڑے اتے بہہ کے اوہ منزلاں وی پار کر لیندا اے جنہاں تیکر اپڑنا عقل دی اگوائی وچ ممکن ای نہیں۔ میں ایہہ سبھے منزلاں ویکھیاں تے عمر دے اس حصے چ آن کے ایہہ نتیجہ وی کڈھیا کہ ماڑے نوں جین لئی اپنا رزق پتھراں دا سینہ چیر کے لبھنا پیندا اے۔ میں ماڑا ساں تے کلا وی، پر پنجابی نال عشق تے اپنی ہوند نال جڑت نے مینوں کدی وی ڈگن نہیں دتا۔ حیاتی دے 40 ورھے جیہڑے میں عملی صحافت دی نذر کیتے، ایہناں مینوں بہت کجھ سکھایا اے۔ سب توں ودھ دکھ سکھ تے سنگیاں نال سانجھ دے باوجود کلے رہ جان دا دکھ جر کے، نویں آس دا دیوا بال کے، نویاں راہواں لبھن دا آہر وی کرن دا حوصلہ سکھیا۔ مسلسل جدوجہد دی لگن نے مینوں کدی ہارن نہیں دتا۔ یا فیر ایہہ آکھ لوو کہ جے میں تھک ہار کے بہہ جاندا تے فیر سرمایہ دار دیاں گدھاں مینوں بہت پہلاں ای کھا جانا سی۔ میں ایہناں 40 ورھیاں نوں اپنی بلوغت دی عمر آکھدا ہاں۔ ماں بولی نال عشق وی ایہناں 40 ورھیاں دی دین اے تے اج ایہہ عشق میرا جنون بن کے ہر شے نوں ایسے زاویے نال ویکھدا اے تے پرکھدا اے کہ جے کر تسیں پنجابی نال مخلص ہو تے میرے سر متھے اتے، جے تہانوں میری ماں بولی نال ویر اے تے فیر اپنے بغض سنے وڑو بھانڈے وچ، مینوں تہاڈے نال کوئی دلچسپی یا ہمدردی نہیں۔ ہن ایہہ تہاڈی مرضی اے کہ مینوں قوم پرست آکھو یا اجیہا کوئی ہور ناں دے دیو، مینوں کوئی پرواہ نہیں۔ سجنو، پنجاب تے پنجابی بولی ہن میرے عشق توں وی اگلی منزل اتے نیں۔ مطلب، تسیں عشق توں کئی حالتاں وچ کنارہ کر سکدے ہو، جیویں کوئی مجذوب ہو کے اپنا آپ بھلا بہوے یا عقل دی قیدوں آزاد ہو کے دیوانہ ہو جائے۔ پر کجھ رشتے اجیہے وی نیں جیہڑے کدی وی نہیں ٹٹ سکدے۔ میں دیوانہ ہو جاواں یا مجذوب، میرا تعلق پنجابی نال کدی نہیں ٹٹ سکدا، کیوں جے ایہہ میرے لہو وچ شامل اے تے جیہڑی شے تہاڈے وجود دا حصہ بن جائے، موت وی اوہنوں تہاڈے کولوں وکھ نہیں کر سکدی۔ میں سیاست نوں، بھاویں اوہ ملکی ہووے یا فیر صوبائی، ہمیشہ ایہنوں پنجاب دے زاویے نال ای ویکھدا ہاں۔ اج جد اک واری فیر پنجاب دی پگ پرویز الہی دے سر اتے رکھ دتی گئی اے، میرے لئی بڑے ای مان دی گل اے، کیوں جے دھرتی دے اس پتر نے ہمیشہ پنجاب دی سیوا کیتی اے۔ میں ترقیاتی کماں دی گل نہیں کراں گا، کیوں جے اس معاملے وچ وی چوہدری پرویز الہی دا مقابلہ کسے نال وی نہیں کیتا جا سکدا۔ پر میں گل اپنی رہتل تے بولی دی کراں گا، جیہدے لئی چوہدری پرویز الہی نے اجیہے فیصلے کیتے جنہاں پاروں اج دھرتی دی رہتل محفوظ ہون دے نال نال ترقی وی کر رہی اے۔ اس سلسلے وچ میں پنجابی بولی دی ترقی لئی کم کرن والے ادارے پیلاگ دی مثال ضرور دیواں گا، جیہڑا اج صغریٰ صدف دی اگوائی وچ چل رہیا اے۔ اس ادارے نے پنج دریاواں دی دھرتی لئی بہت معیاری کم کیتا اے۔ بھاویں کئی جگہ تے اجے گنجائش باقی اے، پر فیر وی پنجابی لکھاریاں تے اس دھرتی نال جڑے سوجھواناں لئی ایہہ ادارہ وڈی ٹھار اے۔ انج ای اج نویں نسل جے کر اپنی ماں بولی نال جڑ رہی اے تے ایہدے وچ وی پرویز الہی دی پنجاب سیوا دا وڈا ہتھ اے۔ مینوں یاد اے جدوں اوہناں دی پچھلی وزارت اعلیٰ دے دوران دنیا بھر دے پنجابیاں نوں اک مٹھ کرن دا آہر کیتا گیا تے اودوں دھرتی دے اس پتر نے ہر قسم دی مدد فراہم کیتی سی۔ انج ای اج جے کر پنجابی صحافت دے ماڑے موٹے ساہ باقی نیں تے اوہدے وچ وی پرویز الہی ہوراں دا بڑا ہتھ اے، کیوں جو اوہناں سرکاری اشتہاراں دا 5% کوٹا پنجابی اخباراں لئی وقف کر کے آکسیجن فراہم کیتی سی۔ کوئی وی بولی حالات حاضرہ توں وکھ ہو کے زندہ نہیں رہ سکدی۔ ایہہ وکھری گل اے کہ پنجاب دشمن اشرافیہ اس قانون تے عمل نہیں ہون دے رہی تے پنجابی اخباراں نوں اوہناں دا اوہ حق نہیں مل رہیا جیہڑا اوہناں دا استحقاق اے۔ پر اسیں پنجابی سمجھدے ہاں کہ جے کر پنجاب دی گدی اتے اس دھرتی نال مخلص تے ایہدا اپنا پتر ہووے گا تے فیر اوہ منزل دور نہیں جیہڑی ماں بولی دی ترقی دا سنیہا دیندی اے۔ میرے سنے ہر اس پنجابی نوں پرویز الہی توں آساں نیں، جیہنوں اپنی بولی تے دھرتی نال عشق اے۔ اسیں پرویز الہی توں ایہہ آس رکھدے ہاں کہ اوہ پنجاب دا مقدمہ بھرویں طریقے نال لڑن گے۔ کالا باغ ڈیم دی مخالفت کرن والے پنجاب دشمناں دیاں اکھاں وچ اکھاں پا کے اوہناں کساناں دے حقاں دا مقدمہ لڑن گے، جنہاں دے کھیت پانی دی اڈیک وچ بنجر ہو گئے نیں، جنہاں دے کھیتاں دے وچ فصلاں دی تھاویں بھکھاں نچ رہیاں نیں۔ اوہ پنجاب دی گل کر کے اوہناں پنجابیاں دے زخماں اتے مرہم رکھن گے، جنہاں دے حقاں نوں سیاستداناں اپنے مفاداں دی سولی چاڑھیا۔ سجنو تے مترو، حیاتی دے 40 ورھے میں صحافت دی نذر کیتے نیں۔ ایہہ ورھے گواہ نیں کہ پنجاب دا ناں لے کے لمیاں حکومتاں کرن والیاں کدی ایہدے نال وفا نہیں کیتی۔ چوہدری پرویز الہی وزیر اعلیٰ رہوے یا نہ رہوے، میں ڈنکے دی چوٹ تے گل آکھدا ہاں کہ اس دھرتی نوں اوسے پتر دی لوڑ اے جیہڑا اپنی پگ اتے مان کرے، جیہڑا پنجابی بولے تے پنجابی رہتل نال جڑت دے شملے نوں ہمیشہ اچا رکھن دی جرات کرے۔ ہو سکدا اے سیاسی ضرورتاں پاروں پرویز الہی ہوراں دی حکومت زیادہ دیر نہ رہوے تے تحریک انصاف دی قیادت دے کہن پاروں ملک چوناں ول چلا جائے۔ میں سبھے پنجاب واسیاں نوں آکھاں گا کہ جدوں وی چوناں ہون، سب توں پہلاں پنجابی بن کے سوچنا تے گواہی اوس دے حق چ ہی دینا جیہڑا اپنی دھرتی تے رہتل نال مخلص ہووے۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا پنجاب دی دھرتی نال مخلص لوکاں نوں عزتاں نال نوازے تے صوفیاں دی اس دھرتی نال بغض رکھن والیاں نوں دنیا آخرت وچ ذلیل و رسوا کرے۔ رب راکھا۔